ماشاءاللہ بڑے سوہنے بلد کھڑے نیں، بڑے سوہنے ویہڑے کھڑے نیں۔ ساہیوال تے چولستان نسل دے ویہڑے تہانوں اسی دکھا رہے آں۔ تے خوراک جیہڑی نا، مردے تاں نہیں؟ شوں شوں تے کردے پئے۔ اوہ ویسے نواں بندہ ہے نا۔ ہاں، نواں بندہ۔ جی، لہندے پنجاب دی اس ثقافت دے وچ ویہڑے میں تہانوں دکھا رہیا چولستان تے ساہیوال نسل دے۔ ساڈے اپنے ضلع ساہیوال دے بائی پاس دے بالکل اگے پاکپتن روڈ، ضلع ساہیوال۔ تے ایہہ تہانوں اسی چولستان دے ویہڑے وکھا رہے آں۔ آلوآں نال اکھرانی بھری ہوئی ہے، ماشاءاللہ بڑے خوبصورت لگ رہے نیں۔ تے بقرا عید واسطے ایہہ سانبھدے پئے نیں، ایہناں the care بڑی مشکل نال کرنی پیندی اے۔ تے اگے تسی دیکھ رہے نیں، اگے کھڑیاں نیں، تھوڑا جیہا اگے آ۔ ایہہ دیکھو جی، ایہہ ساہیوال نسل دی گائے تہانوں دکھا رہیا۔ ایہہ ساڈی اپنے شہر دی ایہہ پہچان۔ پنجاب دے جیہڑے پشو ہن، جانور ہن، اوہ وکھاؤن لگا۔ تسی ایہہ دیکھ رہے نیں بھیڈاں جیہڑیاں نا، دیسی بھیڈاں۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنا ہے ولاگ شروع۔ اج اپنے ضلع ساہیوال شہر دے بائی پاس توں اگے میں، تسی فیکٹری ویکھ رہے نیں، رائس مل، ایہدے بالکل سامنے میں اج تہانوں ساڈے لہندے پنجاب دے جیہڑے پشو ہن، جانور ہن، اوہ وکھاؤن لگا۔ تسی ایہہ دیکھ رہے نیں بھیڈاں جیہڑیاں نا، دیسی بھیڈاں۔ ایہہ پرانے وقتاں دے وچ ساڈے بزرگ کافی سارا ایہڑ رکھدے ہن۔ اگے تہانوں اسی دکھا رہے آں ساہیوال نسل دی، مکس نسل دی گاں تے بھینساں اگے کھڑیاں نیں، تھوڑا جیہا اگے آ۔ ایہہ دیکھو جی، ایہہ ساہیوال نسل دی گائے تہانوں دکھا رہیا۔ ایہہ ساڈی اپنے شہر دی ایہہ پہچان ہے، ساہیوال نسل دی گائے۔ نال ٹریفک جیہڑی نا رواں دواں ہے، ٹریفک چل رہی، تسی دیکھ رہے نیں۔ تے ایہہ ساڈے عزت ہے، ساڈا مان ہے، ساڈی ایہہ پہچان ہے۔ ساہیوال نسل، ساڈے ساہیوال نسل دی شہر دی جیہڑی ہے نا لال گائے، گوری گائے اسی سدنے آں۔ راوی دیاں مجھاں تے ایہہ گوری گاں، ایہہ ساڈے پنجاب دی ثقافت ہے، ساڈے ایہہ ساہیوال دی پہچان ہے۔ تے اگے چل کے تہانوں اسی دکھانے آں، ایہہ بھینساں تے گاواں جیہڑیاں اگے وی تھوڑیاں جیہیاں وچ اوہناں دے وچھڑے جیہڑے ہن نا، ایہہ ساہیوال نسل دے ویہڑے بقرا عید واسطے ایہہ سانبھدے نیں، بڑا خوراک کھواندے نیں تے بڑا کیئر کردے نیں۔ اگے چل کے تہانوں اوہ اسی وکھانے آں۔ ساڈے راوی بریڈ دیاں بھینساں جیہڑیاں نا، مشہور بھینس راوی بریڈ دی ایتھے تسی دیکھ رہے نیں، ساڈی ایہہ پہچان ہے، ساڈا مان ہے۔ اگے ساہیوال نسل دے ویہڑے تسی دیکھ رہے نیں، ایہہ آپدا کشتی کر رہیا ہے ویہڑا، کیوں جو تھوڑی جیہی 4-5 دن توں بعد اج دھپ نکلی ہے تے آپدا متھا ٹیک کے کشتی کر رہیا ہے۔ تے پرلے جیہڑے نیں خشک چارہ کھا رہے نیں، خشک چارے دے بڑے شوقین ہوندے نیں، سردی دا موسم ہے۔ اگے تسی ایہہ توریے دے پھل دیکھ رہے نیں، گوبھنے، سریوں، توریا جیہڑا ہے نا دیوار دے پرلے پاسے خوبصورت بڑا لگ رہیا ہے۔ تے اگے ساہیوال نسل دے اگے گائے تے ویہڑے جیہڑے ہن، اوہ وی تہانوں اسی وکھا رہے آں۔ کچھ بھائی ہوراں ڈنگریاں رکھ تے لکڑاں جیہڑیاں نیں ککر دے کنڈیاں والیاں، ایتھے واڑا بنائے ہوئے نیں، دوویں ڈھاری بنائی ہوئی نیں۔ دن نوں کھانا خوراک ایتھے پاندے نیں تے نال نال کیمپ وی لائے ہوئے نیں۔ تسی دیکھ رہے نیں ایہناں دی سردی دا جیہڑا ہے نا، سردی دا حفاظت واسطے ایہناں نوں اوتھے رات نوں کیمپ دے ہیٹھ کردے نیں۔ تے اگے تہانوں اسی وکھانے آں ہور جیہڑے نیں نسل دار ساڈے ساہیوال تے چولستان مکس جیہڑا ہے نا ویہڑے کھڑے نیں۔ ایہہ کیمپ تسی ویکھ رہے نیں، رات نوں ایتھے سردی توں حفاظت واسطے رسے بنھے ہوئے نیں تے ایتھے بنھدے نیں۔ گائے جیہڑی ہے نا سجی سجی سوئی ہوئی ہے، تھلے کھڑی ہے۔ تے ایہہ تہانوں اسی چولستان دے ویہڑے وکھا رہے آں۔ آلوآں نال اکھرانی بھری ہوئی ہے، ماشاءاللہ بڑے خوبصورت لگ رہے نیں۔ تے بقرا عید واسطے ایہہ سانبھدے پئے نیں، ایہناں the care بڑی مشکل نال کرنی پیندی ہے۔ تے اگے تسی دیکھ رہے نیں ویہڑے جیہڑے ہن نا، ایہہ ساہیوال نسل دے زیادہ نیں تے چولستان نسل دے تے ولایتی مکس، ایہہ کالے رنگ دے تہانوں اسی دکھا رہے آں۔ تے خوراک کھا رہے نیں آپدی بڑی خوراک نال جیہڑا ہے نا کافی سارے موٹے تازے نیں۔ ایہہ ساہیوال دے اسی تہانوں ایریے دے وچ بائی پاس دے بالکل نال، پاک پتن ٹو ساہیوال روڈ، اوہدے تے نال اسی وکھا رہے ہاں۔ اگے کیمپ لگا ہویا تے اگے کافی سارے پشو اگے وی کھڑے نیں۔ تے تہانوں اسی اج ساہیوال دے جیہڑے ویہڑے ہن چولستان نسل دے، ایہہ بکرا عید دی قربانی واسطے ایہہ لوکاں نے کافی سارے رکھے ہوئے نیں۔ ایتھے وی دیسی ویہڑے تے ساہیوال نسل دے تے چولستان نسل دے تسی دیکھ رہے نیں، بڑے خوبصورت تے بڑے خشک چارہ کھا رہے نیں۔ نال کیمپ جیہڑا ہے نا، میرے ویر ہوراں کافی سارا وڈا لایا ہویا ہے۔ ایتھے محفوظ رات نوں جیہڑا ہے نا، ایتھے رکھسن سردی دے بچاؤ واسطے۔ ایتھے ٹاؤن خالی ہے تے اوتھے میرے ویر ہوراں کافی سارا اپنا مال جیہڑا ہے نا ایتھے لے آندا ہے۔ اللہ ذات پاک ایہناں دے مال دے حفظ و امان رکھے۔ پچھے تسی ویکھ رہے نیں، اک فیکٹری ہے ایہدے بالکل سامنے۔ ٹاؤن کٹیا ہویا ہے تے حالی تک مکمل نہیں ہویا۔ ایتھے کافی ساری جگہ جیہڑی ہے نا اوہناں نوں مل گئی ہے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ شکر ہے اللہ دا۔ ہور ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ایہہ کتنے کو دناں دے ایتھے آ گئے نیں ڈیرا ڈنڈا لا کے؟ ایہہ اج پہلا دن جی۔ پہلا دن ہے؟ ہاں۔ تے پہلے کتھے ہو؟ پچھلے منڈی چ؟ منڈی چ۔ اوتھے کتنے دن پائے نیں؟ اوتھے 6-7 مہینے رہ کے۔ 6-7 مہینے؟ ہاں۔ تے ایہناں نوں ہن تسی ایہہ آلو زیادہ کھوا رہے نیں تے گونگلو؟ ایہناں نوں پردے پائے ہوئے آ، پرالی پائی ہوئی آ تے آلو پئے نیں جالی دے وچ۔ اچھا۔ ایہہ وی پانے آ، پرے وی پئے آ، ڈھیر لگیا۔ ایہہ آلو تہانوں کی ریٹ مطلب لبھے نیں؟ ایہہ 240 روپے جالی پئی سانوں۔ اچھا، جالی۔ ہاں۔ تے اوہ آہندے نیں آلو ویسے ہی سستے ہو گئے نیں تے تاں کر کے تہانوں ایہہ مڑ سستے ملے نیں۔ ہاں، ہاں، بالکل۔ زیادہ خراب تے نہیں وچ تہانوں؟ بالکل صاف آلو آ، ودھیا۔ وچ کوئی اک ادھی جالی وچ پانی چھڈیا ہوندا، فیر اوہ خراب ہو جاندی ہے، باقی بالکل صاف۔ اچھا، تے جدوں چھیلاں ہوندیاں نیں؟ ایہہ چھیلاں ہوندیاں، فیر مکئی چھل کے لے اوہ مطلب فری اس ویلے؟ فری چھل کے مکئی چھلے اوہناں دے آ تے۔ ہاں۔ تے مکئی اسی اوہ دیہاڑے اپنے فری دے جیہڑے نا، ایہہ خشک چارے واسطے نا ایہہ مال بڑا راضی رہندا ہے۔ او وچھا ویکھیں یار۔ جی، لہندے پنجاب دی اس ثقافت دے وچ ویہڑے میں تہانوں دکھا رہیا ہاں، چولستان تے ساہیوال نسل دے۔ ساڈے اپنے ضلع ساہیوال دے بائی پاس دے بالکل اگے پاک پتن روڈ ضلع ساہیوال چل رہیا ہے تے ایہدے نال غلہ منڈی جیہڑا ہے نا نویں تیار ہو رہی ہے، بلڈنگ تسی دیکھ رہے نیں۔ تے کافی سارے میرے ویر ایتھے آ کے کیمپ لایا ہے، ڈیرا لایا ہی نیں۔ ایہہ ویہڑے تہانوں اسی دکھا رہے ہاں، لہندے پنجاب دی ساڈی شان، ساڈی ثقافت ہے۔ چولستان نسل دے ویہڑے تے ساہیوال نسل دے تے اک ولایتی ویہڑا جیہڑا اوہ پرلے پاسے کالا کھڑا ہے، گھم رہیا۔ ماشاءاللہ، اللہ دی ذات پاک میرے ویر دے ویہڑیاں چ، کاروبار چ برکت عطا فرماوے۔ نال نال اوہناں دا چارہ وی رکھیا ہوئے نیں ڈھانپ کے، بارش دی پاروں جیہڑا نا آلو زیادہ تر کھواندے نیں تے ایہناں دے آلوآں دی خوراک تے جیہڑی نیں پوش زیادہ پھددے نیں، موٹے بڑے ہوندے نیں۔ ایہہ بکرا عید واسطے سانبھدے نیں۔ واڑیاں دی بڑی کیئر کرنی پوندی اے۔ اس طرح جس طرح بہاریہ مکئی دے ٹانڈے دا اسی بی لانے آں تے اوہ چھلی دے پکدیاں تائیں کیئر کرنے آں، اس طرح ایہہ ویہڑیاں نوں جدوں چھوٹے چھوٹے پشو لے آندے نیں منڈیاں توں تے ایہناں دی کیئر کردے نیں، بہت زیادہ ایہناں دی دیکھ بھال کردے نیں۔ ویکھو نا، بارش دے موسم وچ ہی ایہناں نوں سکی جگہ تے سکا چارہ پانا تے ایہناں دے پانی ٹائم تے پیوانا، اک کیئر جیہڑی ہے نا، سردیاں توں بچانا۔ ایہہ کیمپ لائے ہوئے نیں پورا ایہناں دی حفاظت سردی واسطے۔ تے اگر تہانوں اج دا ولاگ چنگا لگے تے سانوں کمنٹ کر کے تساں ضرور دسنا ہے۔ ساڈے لہندے پنجاب دی شان ہے، ساڈا مان ہے ایہہ ویہڑے ساہیوال نسل تے چولستان تے ولایتی۔ ایہہ ویکھو، ویر میرے نال نال نا نمک وی رکھیا ہویا نیں۔ اج کل مصالحے دی ضرورت ہے، کیوں جو سردی دا موسم ہے، سردی دے وچ بھس پے جاندا ہے۔ خشک چارہ تے ایہناں the care جیہڑی نا، ایہہ بڑی مشکل نال کردے نیں۔ تے ایہناں دے تسی ویکھ لو موٹاپا، ماشاءاللہ بڑے سوہنے بلد کھڑے نیں، بڑے سوہنے ویہڑے کھڑے نیں۔ ساہیوال تے چولستان نسل دے ویہڑے تہانوں اسی دکھا رہے ہاں۔ تے خوراک جیہڑی نا، مردے تاں نہیں؟ نہیں۔ شوں شوں تے کردے پئے۔ اوہ ویسے نواں بندہ ہے نا۔ ہاں، نواں بندہ۔ نال اوہناں کیمپ لایا ہویا ہے۔ ویکھو نا، کیمپ دے تھلے اوہناں سکی سواہ مٹی پا دتی، رات نوں ایہناں نوں گلا جیہڑا نا، تھلوں گوہا وی نہ لگے۔ تے میرے ویر بڑی کیئر کردے نیں۔ آنا ایتھے اگے آ جا۔ نہیں۔ تے ایہہ مال منڈی نہیں، غلہ منڈی تے تہانوں اسی ایہہ سبز منڈی جیہڑی ایتھے زیر تعمیر ہے، اوہدے وچ بھائی ہوراں کیمپ لائے ہوئے نیں، ایتھے وکھا رہیا۔ کچھ اگے وی بدھے ہوئے نیں۔ تے ہن میں چلنا ہاں، میرے ویر میرے انتظار کر رہے نیں پچھے، جیہڑے میرے نال آئے نیں۔ اسی آ کے ایتھے مزدوری کیتی، کھدائی کیتی، لوکاں نے کافی سارے رکھے ہوئے نیں۔ اج دا ولاگ تہانوں چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔